خاموشی۔ ایہہ شاعر تہانوں آپے بول کے دسیسی بھئی اوہ کی شاعر اے۔ ہاں، اوہناں دا کلام دسیسی بھئی اوہ کتنی توجہ منگدے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب محترم جعفر ایم ایم جٹیانہ صاحب نوں اوہناں دی کتاب دی آمد بیڑیاں تے مبارکباد۔ اک شعر اوہناں دی نذر اے کہ پنجابی دا اچا ہویا اے وچ وسیب دے شملہ۔ پنجابی دا اچا ہویا اے وچ وسیب دے شملہ، پتر پنجاب دے دیاں چھیڑیاں گلاں وچ پنجابی۔ تے ماں بولی نوں بوڑ نہیں سکدیاں یار مخالف چھلاں، جعفر انجم انج سجائیاں بیڑیاں وچ پنجابی۔ تے میں آہندا ہاں کہ کیوں نہ بولاں مٹھے بول پنجابی دے، ماں دا جوٹھا پانی پیتا ہویا اے۔ ماں دا جوٹھا پانی پیتا ہویا اے۔ سر، اک چو مصرع لکھنا کہ مندا اوہنوں بولاں تے زبان دی میں کچھ نہیں۔ صاحبزادہ صاحب، مندا اوہنوں بولاں تے زبان دی میں کچھ ہی ہاں، ناواں اوہدا بھلاں جے ایمان دی میں کچھ ہی ہاں۔ او لکھ وی تعریفاں کرے جگ بھاویں میریاں، سائیں نوں نہ بھاواں تے جہان دی میں کچھ ہی ہاں۔ جناب جی پروفیسر صاحب، جناب پرنسپل صاحب دا حکم اے، اور اوہناں دا حکم مینوں ہر مشاعرے تے مسلسل آندا اے کہ مینوں انج لگدا اے میں اس ادارے دا طالب ہاں۔ ایہہ دوستی ڈور پتنگ دی نہیں جنہاں دل کیتا۔ ایہہ دوستی ڈور پتنگ دی نہیں مرشد جی، جداں دل کیتا اوداں توڑ دتی، جداں روح رجیا مکھ موڑ لیا، جداں غرض بنی وت جوڑ دتی۔ نہ، نہ، ایہہ تے منگدی اے سر ازمائشاں وچ، تاریخ مثال کروڑ دتی۔ او کئی بیلیاں مگر مری گئے تے کئیاں بھیڑ دے وچ بانہہ چھوڑ دتی۔ شعر ویکھنا ماں جی کہ کدی اپنی آپ تعریف نہیں کردے جیہڑے سچ مچ دے پردھان ہوندے نیں۔ کدی اپنی آپ تعریف نہیں کردے جیہڑے سچ مچ دے پردھان ہوندے نیں۔ جگ انہاں دیاں آپ مثالاں دیندا اے، انج وانگ عظیم انسان ہوندے نیں۔ تے ہوندی پتل تے پالش سونے دی، کئی انج وی رانی خان ہوندے نیں۔ گھٹ جمدے نیں راٹھ زمانے وچ جیہڑے نسلاں دی پہچان ہوندے نیں۔ دوستو، شعر ویکھنا کہ دستور نوی دے سانگیاں دا ریٹاں کھیڈیاں نبھدی پت نہیں۔ میرا محسن سنگت دے چرخے تے غرضاں دیاں پونیاں کت نہیں۔ او بیلی لٹیاں بھرم کھڑی بیٹھے، بیلی کھڑے ہوئے، بیلی کھڑے ہوئے لبھدے وت نہیں۔ او لگے حرص دی تس تاں سجناں دی بکاں نال پویندی رت نہیں۔ اللہ حوصلے بخشن سانگیاں وچ نہیں لال کرائی گھبری کے۔ اللہ حوصلے بخشن سانگیاں وچ نہیں لال کرائی گھبری کے۔ انج خود نوں بدل نوید لیا اے حالات دے نال چھٹی کے۔ او کسے سمجھیا نکھڑ کے مر ویسی، اوہنوں دسیا اے، دسیا اے وکھریاں جی کے۔ جائیں ہتھ چھڑوایا اے جاندیاں کیتا اے، پچھوں ویکھیا نہیں پرتی، پچھوں ویکھیا نہیں پرتی۔ شعر، دو شعر غزل دے، محمد خان ناصر، انہاں دی نذر، فیر اجازت۔ کہ شعر ویکھنا کہ چج دے ہون تے امبراں تکر، چج دے ہون تے امبراں تکر سد شعراں دے ہوندے نیں۔ بے چجیاں دے لکھ دیوان وی رد شعراں دے ہوندے نیں۔ بے چجیاں دے لکھ دیوان وی رد شعراں دے ہوندے نیں۔ ناصر خان، نصیر، کلیم یا سندھو وانگوں لکھیے تے۔ ناصر خان، نصیر، کلیم یا سندھو وانگوں لکھیے تے، روپ سلکھڑے صوفیاں ورگے تد شعراں دے ہوندے نیں۔ روپ سلکھڑے صوفیاں ورگے تد شعراں دے ہوندے نیں۔ اور دھڑ بازی دے نال نہ میچو سجنو سوچ ادیباں دی، شعر وراں دے قد نہیں ہوندے، کد شعراں دے۔ واہ جی واہ، کد شعراں دے ہوندے نیں جی۔ کیا بات، بڑا ہی خوبصورت، باکمال حاضری بھائی فلک شیر نوید۔ ہمیشہ جس لے میں تھک جاندا نا، جدوں تے کوئی تھوڑا جیہا ہوندا ہے، ویہندا میں تھوڑا جیہا مارکیٹ ہی نا، اس تے میں رکھ دیندا ہمیشہ۔ تے بلا تمہید میں اگلے شاعر، ساڈے مہمان شاعر اظہر علی عاصی ہوراں نوں دعوت دیاں گا، تشریف لے آون تے اپنا خوبصورت کلام سماعتاں دی نذر کرن۔